انال میں لیا آقا میر آ گئے دستہ دے وچ آئے ایک بندہ بیمار زمین تے لیٹیا ہے کلا کلا سڈ مار کے آندا کتھاں ٹر گیا ہے 18,000 جنس نو روزی دیوان والا آقا میر کول آئے ان کیا ہویا جی مشکل بن گئی ہے آقا میر دنال مشکل کشا دے سامنے کیڑی مشکل آئی مینو دس اندا مولا بیمار آقا پھر میں نے کسی شے تے دل کر دئی مولا دل تے کر دے مگر شے ملنی نہیں آقا پھر میں نے کیا اندا مولا اگر انال مل جاوے تو میں شاید بچ جاواں آقا میر نے انال کڈیا تو شکی تے ادا اس نو کھوایا پوچھیا ہوں سنا ایسا کہ مولا ادھی طبیعت ٹھیک ہو گئی ہے اگر ہور دا ہوندا نا انہاں کو ہور ہوندا تے پھر ٹھیک سی آقا میر نے وہ بھی کھوا دیتا کھوایا اتنا مست ہویا گھر ٹر گیا آقا میر ٹرے گھر چائن قدم رکھیا ویکھیا کی حسنین دی ماں مصلی عبادت تے بیٹھی ہے سین تے سامنے اناراں دا تشت پیا ہویا ہے آقا علی تھڑ مار کے حسنین دی ماں جی علی اے کی ہے جواب نہیں ملیا پھر میری پاکستان اٹھی ہے آقا علی پر میں نے حسنین دی ماں ایک ہی ہے میری پاک سین جواب دے کے اگلی یا علی خود بیجتے ہو خود پوچھتے ہو بسم اللہ صلوات پر محمد علی ٹائم کتنا کوئی باقی میرا پورا پڑھتا پیا ڈوبا دشائیاں دے تخت دا مالک بسم اللہ سجاؤ نفیس مزاج تاریخ عرب دی شاہد ہے دا کول دنیا دے دنیا دے را ایک بند ہو او اے گشام دے ملک غریب کی دئی اکبر عباس دے اے باجے دیا منگ دا کفن سکینہ دا بچ شام دے تھی مہ مہتا یہ بیان نوا کفے کیاں گلیاں دی تے جنوں وچ بازار دے اے آ گئی کل شمر مزا جن آیا دی مری سین سمجھ من منشا کی سین آکھیا کی او بولی زینب پیو دے لہجے وچ او ماحول دی بدل فضا گئی بد شامی حدن اے خبے کو او زینب شام چ شام جے